یا میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے معاذ جی آقا فرمایا اونٹنی تے سوار ہو جا۔ حضرت معاذ مسلمانوں اونٹنی تے سوار ہو گئے نے تے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے مسلمانوں اپنے غلام دی سواری دیاں لگاماں پھڑ لیاں نے۔ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے مسلمانوں غلام دی سواری دیاں مخاراں پھڑ لیاں نے۔ حضور نے فرمایا اے میرے ماں میں تینوں مدینے دے اینڈ تک نہ چھاڑے آواں، یعنی کہ میں تینوں مدینے دے بار تک نہ چھاڑے آواں۔ حضرت معاذ آندے نے عشق دی دنیا وچ ہل چل مچ گئی، یعنی کہ ادب دے ویڑے وچ ہل چل مچ گئی۔ میں غلام تے غلام دی سواری دیاں لگاماں مصطفیٰ نے پھڑیاں نے۔ حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ مسلمانوں آپ سواری تے سوار نے، حضور نے سواری دیاں بخاراں پھڑیاں نے۔ حضرت معاذ بن جبل فرماندے نے اللہ اکبر کبیرہ، آپ فرماندے نے مصطفیٰ کریم نے جدوں میری سواری دیاں بخاراں پھڑیاں، حضرت معاذ آندے نے میریاں اکھاں وچوں آنسو آ گئے نے، میریاں اکھاں وچوں آنسو آ گئے نے تے مدینے والے رسول پہ آندے نے معاذ میں تینوں مدینے دے بار تک چھاڑے آنا وا۔ حضرت معاذ نے ہاتھ بن کے عرض کی تھی یا سیدی یا رسول اللہ، واللیل دیاں زلفاں والیا، حمیم دے کنڈلاں والیا، یاسین دیاں سیریاں والیا، علم نشرہ دے سینے والیا، ید اللہ دے گورے گورے ہتھاں والیا، سونیاں میں غلام تسی امام الانبیاء ہو، میں غلام تسی آقا میں صحابیاں تسی رسول ہو، میں قداماں تسی تاجدارو، تسی سواری دیاں مخاراں پھڑیاں۔ حضور نے فرمایا اے معاذ میں تینوں یمن دا قاضی بنا کے ٹور رہا، میں تینوں یمن دا قاضی بنا کے ٹور رہا۔ اے معاذ میں تینوں دسنا چاہنا معاذ جدوں تو جانا ہے تے پھر جدوں تو واپس آنا ہے معاذ تو مینوں ظاہری حیاتی وچ ویکھے گا نہیں، میں پردہ کر جانا ہے، میں چلیا جانا ہے، میں اس دنیا تو کوچ کر جانا ہے۔ حضرت معاذ دیاں چیخاں نکل گئیاں، حضرت معاذ نالے روندے نے، آپ دیاں اکھاں وچوں آنسواں دی قطار لگ گئی۔ حضور فرمایا میں چلیا جانا ہے، میں اس دنیا تو کوچ کر جانا ہے۔ حضرت معاذ نے ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والیا اگر تساں چلیا جانا ہے تے پھر مینوں ٹورو ہی نہ، پھر مینوں کلو ہی نہ۔ حضور نے فرمایا معاذ تینوں جانا پینا ہے۔ حضرت معاذ آندے نے آقا میرے کل تواڈی جدائی برداشت نہیں ہوندی، حضور میں نہیں جانا۔ حضور فرمایا معاذ تینوں جانا پینا ہے۔ حضرت معاذ نالے روندے نے تے نالے رو کے آندے نے سونیاں میں نہیں جانا۔ حضور فرمایا معاذ تینوں دین دی خاطر جانا پینا ہے، تینوں اسلام
دی خاطر جانا پینا ہے۔ حضرت معاذ سواری تو تھلے اترے نے، مسلمانوں حضور دے اگے عرض کیتی یا سیدی یا رسول اللہ، حضور تساں میری سواری دیاں مخاراں پھڑیاں نے، حضور لگاماں چھڑ دے وہ۔ حضور فرمایا اے میرے معاذ میں تیری سواری دیاں مخاراں تاں پھڑیاں نے، او میرے معاذ تو میرے دین دا عالم ہے، اوے معاذ تو میرے دین دا عالم ہے، تے میں آن والی امت نو درس پیا دینا، میں اپنی امت نو درس پیا دینا۔ اوے لوگو مصطفیٰ دے دین دے عالم نو ماڑا نہ سمجھیا جے، مصطفیٰ دے دین دے عالم نو حقیر نہ سمجھیا جے، مصطفیٰ دے دین دا عالم ماڑا نہیں ہوندا، اے وڈے وڈے امیراں نالوں امیروں دا اے، میرے دین دے عالم نو ماڑا نہ سمجھیا جے، اے ماڑے نہیں ہوندے، میرے دین دے عالم جڑے نے او ماڑے نہیں ہوندے۔ معاذ میں امت نو درس پیا دینا واں، او اللہ کو میرے دین دے عالم جڑے نے او ماڑے نہیں ہوندے۔ اے دیکھو مصطفیٰ نے اپنے دین دے عالم دی سواری دیاں مخاراں محمد آپ پھڑیاں نے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، علماء حق اہل سنت۔ میرے دین دے عالم نو ماڑا نہ سمجھیا جے، اے ماڑے نہیں ہوندے، انہاں دی سواری خاراں محمد آپ پھڑیاں نے۔ مسلمانوں ذرا توجہ جانا، اللہ اکبر کبیرہ، میرے کریم نبی دے نال پیار کرن والے حضور دے غلاماں ذرا توجہ جانا، اللہ اکبر کبیرہ، میرے کریم آقا دے غلاماں حضرت معاذ نے حضور نو جفا مار لیا ہے، حضور نو کلامے وچ لے لیا، حضرت معاذ پہ روندے نے جفا مار گئے، حضرت معاذ دیاں اکھاں چوں آنسو پہ نکلے نے، حضور بھی مسلمانوں روئی جا رہے نے، حضور نو جفا ماریا ہویا ہے۔ حضور نے فرمایا معاذ چپ کر جا، حضرت معاذ آندے نے کملی والیا میرے کول جدائی برداشت نہیں جے آندی، میرے کول جدائی برداشت نہیں ہوندی، میرے کول ویکھیا نہیں جاندا۔ حضور فرمایا معاذ چپ کر جا، معاذ تینوں جانا پینا ہے۔ حضرت معاذ آندے نے آقا تساں تے چلیا جانا ہے، تساں تے پردہ کر جانا ہے، پھر مینوں نہ ٹورو، مینوں نہ کلو۔ حضور فرمایا معاذ تینوں جانا پینا ہے، میرے دین دی خاطر تینوں جانا پینا ہے، تینوں دین اسلام واسطے جانا پینا ہے۔ کائنات والیو ویکھیا جے حضور نے اپنے دین دے عالم دی کتنی شان دسی ہے، تے جیڑے تسی حضور دے دین دے عالم دے نال محبت کر رہے ہو، اللہ تعالیٰ تانوں شاد تے آباد رکھے، اللہ تعالیٰ تہاڈیاں جوانیاں نو سلامت رکھے، سدا بچدے رہو۔ جڑے جڑے حضور دے عالم دین دے نال محبت کر دیو، جڑے علماء کرام دے نال محبت نال پیش آندے ہو، تانوں لکھاں سلام، تانوں کروڑاں سلام، نالے اساں تے سینے اونوں لانے۔ مسلمانوں جڑا عالم دین دی قدر نہیں کردا، جڑا عالم دین نو کمی سمجھدا ہے، جڑا عالم دین نو فقیر تے حقیر سمجھدا ہے، جڑا عالم دین نو کمی سمجھدا ہے، او میرے لیے
اتھے مر جائے باہر جا کے کسے گندے نالے وچ مر جائے میں تے انہوں اپنے پیر دی جگی دی نوک تو ٹھٹا مارنا میرے لئے اتھے مرے بار مرے جتھے مرضی مر جائے اساں تے سینے انہوں لانے جیڑا محمد دا غلام ہے تے محمد دے غلام دے دین دی عالم دین دی محبت کرتا ہے زندہ باد ہاتھ جھوک کے آکھو لبیک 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 یا رسول اللہ ہاتھ جھوک کے نعرہ ماریا کرو لبیک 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 یا رسول اللہ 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 لبیک لبیک نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری آؤ میرے کریم نبی دے نال پیار کرن والے حضور دے غلامو حضرت معاذ نے حضور نو جفا ماری ہے کلامے وچ لیا تے نالے پہ روندے نے حضور نے فرمایا معاذ تینو جانا پینا میرے دین دی خاطر دین اسلام دی خاطر جانا پینا کائنات علیو حضرت معاذ بن جبل آندے نے سونیا پھر جدو میں واپس آنے میں تو آڈی قبر دی دید کرنی ہے سونیا تسی فرما رہے ہو تسا پردہ کر جانے حضور پھر میں تو آڈی قبر دی دید کرنی ہے حضور نے کوٹ کے جفا مار لیا ہے حضور حضرت معاذ نو سینے دے نال لا لیا حضور پہ روندے نے حضور نے فرمایا معاذ کی سوچی پیا میں کی گلا پیا کرنا میں حضور نے مسلمانوں جفا ماری ہے نالے مصطفیٰ کریم رو رہے نے حضور نے فرمایا معاذ جدو تو میری قبر دی زیارت کرنی ہے میری قبر دی زیارت کرنا میں گا اے نا یا کی میں نبی دی قبر دی زیارت کر کے آیا جدو میری قبر دا دیدار کر کے آویں گا اے نا یا کی میں قبر رسول دا زیارت کر کے آیا بلکہ یہ جی آکھی میں چہرائے رسول ویکھ کے آیا میں چہرائے رسول ویکھ کے آیا مسلمانوں حضرت معاذ نالے روندے نے نالے اکھاں بچوں آنسواں دی قطار حضرت معاذ آندے نے کملی والیا میرے کلو جدائی برداشت نہیں جے پئی ہوندی حضور فرمایا معاذ چپ کر جا حضرت معاذ نالے روندے نے نالے جفا ماریا کائنات علیو سہ سہ جوڑ سنگت دے دیکھے پئیاں اوے جنہ باجوں ایک پل نہیں سرین دے اوے او شکلاں ٹر گئیا اوے جنہ باجوں ایک پل نہیں سرین دے اوے او شکلاں ٹر گئیا اوے لگیاں والے
نہ پاوے اے لکھ تلا سے دے اے لگیاں والے اے چپ نہیں کر دے تے پاویں دئیے لکھ تلا سے حضرت معاذ نالے رو دینے نالے اکاں وچوں آنسواں دی قطار نالے آندے کمبلی والیا میرے کولوں جدائی برداشت نہیں پئی ہوندی حضور نے سینے دے نال لایا فرمایا معاذ چپ کر جا میرے کلو ویکھیا نہیں پیا جاندا کائنات والیو امید نبی دے نال پیار کرن والیو حضور دے غلاموں حضور نے فرمایا مات چپ کر جا مسلمانوں میرے کریم نے تسلیاں دے کے چپ کرایا حضرت معاذ نو حضرت معاذ نالے روندے نے کملی والیا مینوں نہ کھٹورو مینوں نہ کلو نالے روندے نے حضور تسلیاں دے کے چپ قرار نے کائنات والیو وصال مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی گلاں سماعت کرن والیو رابعہ مسجد دی اندر تشریف لیان والیو میرے کریم نبی دے نال پیار کرن والیو حضور نے فرمایا معاذ سواری تے سوار ہو جا حضرت معاذ سواری تے سوار ہو گئے نے مسلمانوں سواری ٹور دیتی ہے حضور فرمایا معاذ الوداع الوداع معاذ نالے معاذ پہ روندے نے مسلمانوں عرض کر دینے لجپالا مینوں نہ ٹورو میرے کولوں جدائی برداشت نہیں ہوندی حضور نے مسلمانوں معاذ نو سواری تے سوار کیتا ہے سواری ٹور دیتی ہے الوداع کہہ رہے نے مسلمانوں حضرت معاذ دی سواری ٹور دی پئی جاندی ہے حضرت معاذ نالے ٹور دے نے نالے مڑ مڑ کے پیچھے پہ ویکھ دینے مصطفیٰ دا دیدار پہ کر دینے جدوں میں واپس آنے سونے نے چلیا جانا ہے مسلمانوں زورو قطار پہ روندے نے حضرت معاذ آندے نے مینوں کمبلی والے دے لفظاں وچوں فراق نظر آ رہی ہے جدائی نظر پئی آندی ہے مینوں فراق نظر پئی آندا ہے مسلمانوں ذرا توجہ جانا سی آبا فرماندے نے